رہا تسی یہ سمجھو نا کہ کتے گیا یہ انجام تواڈے سامنے آ جائے اور دنیا چ آیا ہون تک یہودی منتے انہاں چ منصف منتے کہ سارے وڈیاں نے چنگلا نہیں سی کیتا اس تو یار مدینے چ یہی ہونی سی قتل نہیں سی ہونا تے ہور کی ہونا اللہ دے رسول نے معاہدے کیتے امن نہ رہو اسی تسی کافراں نال رل گئے باہر جانا اور بالکل مسلمانوں کا بنو قریظہ جدوں ملے کچھ عمر ہی نکل جانا اس ویلے اللہ نہ بچاؤں بالکل خاتمہ سی خندق کھود کے مسلمان پیرا اتنے دین اینا بھی نہیں سی کہ مسلمان کھلے میدان میں مقابلہ بس ہوئی سارا عرب کٹھا ہو کے آ گیا تے حضور نے خندق کھدوائی کہ چلو مدینے دے اندر نہ آڑ بن تے وچ وسدا سی قبیلہ یہ انہاں نال رل گیا انہاں کافراں نے آکھیا بنو قریظہ ایداں دا موقع کدی نہیں آنا سی باہروں لے آیا تے گھیرا پا تسی اندروں پھر جاؤ جنہ بال بچہ انہاں دا قلعے چ نہ چھڈ کے انہاں نے رکھیا تسی وہ وڈ دیو اسی انہاں نال خندق تے نبلاں قصہ اسلام دا مکا دین لگے سی یہودی اور ایک کافر سارے اللہ نے ایک شخص نو وسیلہ بنایا کام اللہ تعالیٰ حکمت دے ذریعے بھی کر لی وہ دا پتہ نہیں سی کسی نو کہ مسلمان ہو چکا نعیم نے آکھیا اشدہی نے اللہ دے رسول جب میں کوئی خدمت کر سکتا کر ایتھے تک جہاں اسلام مسلمان دی آ گئی خود قرآن چ لفظ ہے بلغت القلوب الحناجر سنگ جہاں آ گئی مسلمان رسول بھی پیرا خندق تے دے مسلمان دے گھر سنجے پیچھے عورتوں دے بچے یہ بے ایمان رل گیا انہوں نے کہا بن اشر ورا کیا ہوا ویلا جے اسی باہروں آئے تو تسی اندروں پھر جاؤ قصہ مکا دی پھر گئے نعیم حضور نے آکھیا تو جے کچھ کر سکنا کر پھر نعیم دے آ کے انہوں نے ملیا مدینے دے یہودی کافراں نوں انہیں آکھیا تسی کی کر لگے تہاڈا معاہدہ سی محمد رسول اللہ نال کوئی انہیں توڑیا کوئی تہاڈے زیادتی کیتی کنے پیار نال تسی کیوں باہر دے کافراں نال لڑ گئے کہ تانوں پتہ اگر تانوں چھڈ کے چلا گیا جنگ دا پاسا پلٹ گیا حضور گیا جے تو چھڈ کے تہاڈا کی بنوں گا پھر کوئی یرغمال لے دے انہاں کو کوئی ضمانت لئی انہاں آکھیا گل تے تیری ٹھیک ہے انہاں نوں اس گل تے لایا کہ تسی ہن کافر ہو انہاں نوں آکھیا یار اسی تہاڈا ساتھ دیاں گے مگر جے ساڈی شامت ہوئی تسی سانوں چھڈ کے چلے جاؤ ساڈا کی بنوں گا سانوں اپنے سردار فلانا فلانا جڑا ساڈے کول دیو اسی انہاں نوں اپنے کول رکھاں گے جے تسی ساتھ دیو ٹھیک ہے نہیں تہاڈے سردار مار جائیں گے انہاں کو یرغمال لاؤ انہاں نوں اس راہ تے لایا ادھر یہاں کو گیا انہوں نے آکھیا میں انہوں نے ملیا یارو تو پچھتاؤندے کہ اسی کیوں رسول اللہ مادہ توڑتا وہ اپنی گل تو پھر گئے جے پھر مسلمانوں نے مل گیا تے نشانی یہ جے بھی انہوں نے تہاڈے کو تہاڈے سردار یرغمال منگنے ہیں انہوں نے ادھر پکا کرتا ایک کافر جدوں گئے انہوں نے آکھیا اٹھو ہے انہوں نے آکھیا اٹھنا ایویں نہیں پائی سانوں اپنے کو سردار دیو جڑے اسی ضمانت دے طور کو رکھ انہوں نے آکھیا نہیں ٹھیک ہے یہ پھر گیا یہ ساڈے بندے تے انہوں نے پھوڑیا انہوں نے آپس جدا جدا کیتا ادھر اللہ نے مدد کی کہ ایڈے زور دی جان دی جائی 30 دن محاصرہ رہے اللہ ہوا دے ذریعے مدد نہ کردا جویں کئی پچھلے پیغمبراں دی کیتی حضور دے ساتھی آپ دے اتنے خندق تے بیٹھے پیٹاں تے پتھر بدے شاید پلے کوئی نہیں اینے زور دی جان دی دیگاں الٹ گئیاں قلعے پٹے گئے گھوڑیاں دے خیمے ڈگ پے پھر ابو سفیان نے آکھا یار کوئی عذاب آ گیا چکو کوچ کرو نٹ گیا ادھر اللہ نے انہوں نے دفاع کیتا یہ نعیم دے کہن نہ انہوں نے پھوٹ پی گئی صلح بے ایمان لوگ اللہ فرماؤندا یہود نصارا دا پہلا جرم دے بے خود کافر پہلا تے آپ نہیں منے نبی نے عالم سی تسی تانوں موسیٰ عیسیٰ کہہ دے کہ نہیں سی کہا کہ نبی آنا منو ہن کہڑے مونا تسی آندے جے انہاں پیغمبراں نوں منتے اس تے ایک نقطہ یاد رکھو کہ ہن دے یہود نصارا جڑے حضور تو بعد دے کچھ بھی نہیں نہ یہود نصارا نہ کوئی نہیں یہ ہن پکے کافر اللہ